كبير متعال شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له ولا مثل له ولا مثيل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہمیشہ جس موقع تے اور جس چیز دے اندر کوئی خرابی پیدا ہوندی ہے وہ انسانی غلطی کوتاہی اور اصول دی خلاف ورزی کرن دی وجہ تو ہوندی اللہ تعالیٰ دے نظام دے وچ کوئی خرابی اس واسطے پیدا نہیں ہوندی کہ اللہ تعالیٰ غلطی کوتاہی تو بھی پاک ہے اور اللہ کریم اصول دی خلاف ورزی بھی نہیں کریندا۔
انسان نو زیادہ تر جڑا نقصان پہنچتا ہے وہ اصول اور قانون دی خلاف ورزی کرنے دی وجہ تو پہنچتا ہے۔ اس واسطے اللہ تعالیٰ نے انسان دی زندگی نو پر امن اور پر سکون بناؤن واسطے کہ انسان دی زندگی امن اور سکون نال گزرے، پریشانیاں اور تکلیفاں تو محفوظ رہے، انسان نو شریعت دے قانون، اصول اور ضابطے سکھائے۔ جدن بھی مسلمان آدمی اللہ رب العزت دے سکھائے ہوئے شریعت دے قانون اور اصول و ضوابط دی پابندی کریندا ہے، امن اور سکون دی زندگی گزاردا ہے۔ مسلمان دی زندگی وچ بد امنی اس وقت پیدا ہوندی ہے جدن شریعت دے اصولاں دے خلاف کر۔ اج ساڈے معاشرے وچ جڑا بگاڑ پیدا ہو چکا ہے، ساڈی تہذیب، ساڈا رہن سہن، ساڈا پورے دا پورا معاشرہ بد نظمی دا، بد امنی دا اور خرابی دا شکار ہے۔ اس کی بنیادی وجہ ہے کہ جڑے اللہ نے امن اور سکون دی زندگی واسطے قانون اصول دسے ہیں وہ اساں نظر انداز کر جو، اور ہمیشہ جدن بھی کسی موقع تے بے اصولی ہوئے خرابی اور بد نظمی ضرور پیدا تھی دی۔ ویدیو ہر آئے دن گڈیاں دے ایکسیڈنٹ ہو جاتے، مالی نقصان بھی اور جانی نقصان، اور کیوں ہوندن انسانی غلطی دی وجہ تو، اور غلطی کیا ہوتی ہے؟ اصول دی خلاف ورزی، جلد بازی کریندا ہے، اصول نو قانون نو پسے پشت جدن سٹ گھتیندا ہے تو اس ویلے ضرور نقصان۔ پوری زندگی دی ایہا مثال جدن اللہ نے بیان کیتے ہوئے اور اللہ رب العزت دے اتارے ہوئے اصولاں نو بندہ چھوڑے سی، پھر اس دی زندگی ایکسیڈنٹ دا شکار ہو سی، بد نظمی دا شکار ہو سی، خرابیاں دا شکار ہو سی، تکلیفاں، پریشانیاں اور مصیبتاں وچ مبتلا ہو سی۔ یہ بالکل پکی ٹھکی بات ہے۔ ملک دا حال ویکھو کہ حال ہو رہا ہے، محسوس یہ ہوتا ہے جو اس ملک دا حکمران ہے ہی کوئی نہیں۔ مہنگائی دن بدن چڑھتی جا رہی ہے، چوریاں، ڈاکے، بد امنی، بے سکونی، بے چینی ہر آئے دن بڑھتی چلی جا رہی۔ اس دی وجہ ہے کہ اصل رب دے بھیجے ہوئے اصولوں پسے پشت ڈال دیتا ہے۔ جدن دنیا دے بنائے ہوئے قانون نو خیال اس دے مطابق چلو تاں بھی بندہ نقصان تو بچ جاتا ہے، تے جڑا رب دے بھیجے ہوئے اصولوں نو اپناوے اختیار کرے وہ کدی بھی پریشان نہیں۔ اس واسطے پچھلے جمعے تے میں 3 چیزاں تواڈے سامنے پیش کیتیاں جنہاں وچوں ایک چیز دی قدر تفصیل بیان ہو چکی ہے کیونکہ وقت ہی مختصر ہوتا ہے۔ انسان
مسلمان دا کردار اور اخلاق اعلیٰ ہونا چاہیے تاں اپنے آپ نو صحیح معنی وچ مسلمان اکھاون دا حقدار بننا ہے۔ یہ تو صرف نام دا مسلمان ہے، جس مسلمان دے اخلاق نہیں، جس دا کردار نہیں، جس دا کوئی کیریئر نہیں، ہاں جی، جس دا کوئی عمل نہیں، جس دے کوئی اصول نہیں، وہ کہا مسلمان۔ مسلمان دا اصل معنی یہ کہ اللہ دے حکماں دا پابند ہوئے، اللہ دے حکماں دا پابند ہے، وہ صحیح مسلمان، ورنہ صرف نام دا مسلمان۔ اور تمہارے سامنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی پیش کیتی آئی، شاید تہانوں یاد ہی نہ ہو سی یا کہنوں کو یاد ہوئے۔ بھئی اللہ دے رسول نے 4 چیزاں نسیاں، اگر یہ 4 خرابیاں بندے وچ آ ونجن تا او مسلمانی وچوں نکل جاندے، او منافقاں دی لسٹ وچ آ جاندے، مسلمانی دے دائرے چوں نکل گیا، اسلام دے دائرے وچوں نکل جاندہ ہے۔ اور او 4 خرابیاں یا 4 بریاں خصلتاں کیڑیاں؟ جدن بھی بولے تو جھوٹ بولے، اس دی زندگی بھی جھوٹ ہو، کاروبار دے وچ جھوٹ، لین دین دے وچ جھوٹ، معاملات دے اندر جھوٹ، سیاست دے وچ جھوٹ، ہر موقع تے جھوٹ بولے، پہلی خرابی۔ تے دوجی خرابی امانت وچ خیانت کرے، تیجی خرابی وعدے دی خلاف ورزی کرے، چوتھی خرابی جدن کسے نال کوئی جھگڑا ہوئے بد کلامی، بد گوئی اور گالی کڈھے۔ اے 4 خرابیاں یا 4 بریاں عادتاں یا خصلتاں نبی پاک نے فرمایا جس بندے وچ دیکھو سمجھ ونجو جو اے پکا منافق۔ اس واسطے کم از کم آدمی نو اس چیز دا خیال رکھنا چاہیے، اگر وہ اسلام دا دعوے دار ہے تو انہاں خرابیاں کو اپنے آپ نو بچا کے رکھے کہ جڑیاں خرابیاں اگر انسان دے وچ آ جاویں تو انسان مسلمانی وچ نکل جائے۔ پہلی خرابی کیڑی ہے؟ جھوٹ، دوسری امانت وچ خیانت۔ اور یہ ایسی چیزیں اگر خرابیاں آ جاویں معاشرے وچ، معاشرے نو تباہ تے برباد کر کے سارے دا سارا نظام درم برم ہو جائے، نہ تجارت کوئی رہندی ہے اصول دی، نہ کاروبار، نہ لین دین، نہ معاملات، نہ معاشرت، نہ معیشت، نہ حکومت، نہ سیاست، کچھ بھی نہیں رہا، سب کچھ تباہ تے برباد ہو جائے۔ جس معاشرے میں جھوٹ پھیل جاوے، جس معاشرے میں خیانت پیدا ہو جائے، جس معاشرے میں بدعہدی دا دور ہو جاوے، جس معاشرے میں بدگوئی اور بد کلامی پیدا ہو جاوے، وہ معاشرہ پھر انسانہ دا معاشرہ نہیں رہا، وہ جانورہ دا معاشرہ ہو۔ امانت دے وچ خیانت کرنا بہت بڑی خرابی ہے۔ امانت کس نو آنے؟ امانت دیاں کئی صورتاں، عام جڑی صورت جس نو لوگ امانت سمجھیں دن، اور جڑا آدمی امانت دا خیال رکھے، امانت دی پاسداری کرے، اس نو امانت دار آدن۔ عام طور تے امانت دا معنی ہوتا ہے اگر کوئی بندہ کسی دے کول مال، پیسہ، دولت، سونا، چاندی، سامان، کوئی قیمتی چیز آدھا ہے جو اے تیرے کول پئی رہے، مہینہ، سال، ہفتہ، اتنا عرصہ تیرے کول رہے، تو اس دی حفاظت کر، جدڑ من ضرورت ہوئی میں واپس تیرے کولو لے ساں۔ جیڑا کوئی مسلمان دوسرے آدمی کولو اپنا پیسہ، مال یا کوئی قیمتی چیز رکھ دے، اس نو کہ آدن امانت، اس دی حفاظت کرنا اس دے ذمے فرض ہے۔
اس امانت کی حفاظت کیا ہے؟ ضروری ہے، فرض ہے۔ بددیانتی کرے سی اللہ دے ہاں مجرم سی۔ اور نبی علیہ الصلوۃ والسلام دا واضح فرمان ہے، آپ نے فرمایا لا ایمان لمن لا امانت لہ، اس بندے دا کوئی ایمان نہیں جڑا امانت دار نہیں۔ اس بندے دے اندر ایمان ہی کوئی نہیں جس بندے نو امانت دا خیال نہیں، امانت دی پاسداری نہیں۔ خائن بندہ، خیانت کرن والا، امانت دے اندر خیانت کرن والا بندہ، اللہ دے پاک رسول نے فرمایا او مومن نہیں ہو سکتا۔ کیوں؟ اس واسطے جو او مسلمان نو نقصان پہنچا رہا ہے، مسلمان دے حق دے اوتے ڈاکا ڈال رہا ہے، مسلمان دا حق غصب کر رہا ہے، تے اللہ دے پاک رسول فرماندے اسلام تا آیا ہے انساناں دے حقوق دی حفاظت کرن واسطے، مسلماناں دے حقوق دی حفاظت کرن واسطے اسلام آیا ہے۔ اسلام دا لفظ سلامتی کولوں نکلیا ہے، مطلب ہے جنہ معاشرے دے اندر، جس قوم دے اندر، جنہ لوگاں دے اندر اسلام دا رواج آ جاوے، اسلام دا قانون آ جاوے، انہاں دیاں زندگیاں بھی سلامت رہ جاندیاں، انہاں دے حقوق بھی محفوظ تے سلامت ہو جاندے۔ تے جڑے اپنے آپ نو مسلمان بھی سداویں، اپنے آپ نو مسلم قوم بھی آکھاویں، اپنے معاشرے نو مسلماناں دا معاشرہ بھی سناویں، مگر انہاں دے حقوق محفوظ نہ ہوئیں، انہاں دیاں عزتاں محفوظ نہ ہوئیں، انہاں دیاں جاناں محفوظ نہ ہوئیں۔ ودو کیا مسلمانوں دا معاشرہ ہے، اسلام تا نکلا ہی سلامتی کولے، اسلام سلامتی دا پیغام دیون واسطے آیا ہے، سلامتی نو پھیلاون واسطے آیا ہے، امن نو پھیلاون واسطے آیا ہے، امن تے راحت دی زندگی دو لوگاں دے اندر عام کرن واسطے آیا ہے۔ اس واسطے جڑے معاشرے دے اندر لوگاں دے حقوق محفوظ نہیں، لوگاں دی عزت محفوظ نہیں، او معاشرہ کدی مسلماناں دا معاشرہ نہیں سدوا سکتا۔ اللہ دے پاک نبی نے فرمایا لا ایمان لمن لا امانت لہ، جس دے اندر امانت دا پاس نہیں، جس دے دل دے اندر امانت دی حفاظت دا جذبہ نہیں، یعنی جڑا امانت دار بھی نہیں تے دیانت دار بھی نہیں۔ امانت داری دا مانا امانت دی حفاظت کرنا، تے دیانت داری دا مانا حفاظت دا دل دے اندر جذبہ رکھنا۔ جڑے بندے دے اندر جذبہ ہوئے جو میری جان چلی جاوے مگر میری امانت دے وچ خیانت نہ ہوئے، اپنی جان دی بازی لا کے بھی اپنی امانت دی جڑا حفاظت کرنے والا بندہ ہے وہ صحیح معنی دے اندر سچا تے پکا مومن ہے۔ یہ وجہ ہے جو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں اللہ دے قرآن نے جڑیاں صفتاں بیان کیتیاں ہیں، پہلی صفت ہے سچا ہونا تے دوجی صفت ہے امانت دار ہونا۔ اللہ دے پاک رسول محمد کریم ساری کائنات سچائی دے اندر بھی اول نمبر تے ساری کائنات دے اندر امانت داری دے اندر بھی اول نمبر تے۔ آپ دی سچائی بھی مشہور تے آپ دی امانت داری بھی مشہور۔ اس وقت میاں پچھلے جمعے دے ہوتے میں تمہیں یہ بیان کر چکا جو اللہ دے پاک رسول محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت دے اعلان کرن تو پہلے اپنی قوم دے اندر کیڑی چیز پیش فرمائی ہے، کلمہ پیش کرن تو پہلے، نبوت دا اعلان پیش کرن تو پہلے اللہ دے پاک رسول نے اپنی قوم دے سامنے سب تو پہلے اپنی سچائی پیش کی ہے۔ اللہ دے رسول نے فرمایا او میری قوم دے لوگو قد لبثت فیکم عمرا من قبلی افلا تعقلون، میں بہت بڑی
تواڈی اپنی زندگی دا حصہ یعنی 40 سال عمر میں تواڈے اندر گزار چکا مینوں کیویں پایا نے میری زندگی دے اندر تساں سچ پایا یا دے خلاف بھی کوئی چیز ویکھی ہے ساری قوم نے تصدیق کیتی تے جواب دے اندر اللہ دے پاک رسول محمد کریم صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھا جربنا کا مرارا ما وجدنا فیک الا صدقا سب تو پہلے سچائی پیش کیتی ہے تے جویں اللہ دے پاک رسول اول نمبر دے سچے اسی طرح اللہ دے پاک رسول اول نمبر دے امانت دار آپ دی صداقت بھی بے مثال تے آپ دی امانت بھی بے مثال آپ دی سچائی دا واقعہ نبوت دے دن ہویا جس دن آپ نے نبوت دا اعلان فرمایا تے آپ دی امانت داری دا واقعہ دنیا دے سامنے اس وقت ظاہر ہویا جلے محمد سونے نے مکہ چھوڑیا تے مدینے دی طرف ہجرت فرمائی اللہ دے پاک رسول مکہ چھوڑ کے ویندے پین تے مکہ کیوں چھوڑیں دے پین کافر راون نہیں پہدیں دے اللہ دے پاک رسول نو اتنا تنگ کیتا مشرکین مکہ نے اتنیاں تکلیفاں پہنچائیاں جو آخر اللہ دے رسول مکہ چھوڑن تے مجبور ہو گئے تے اللہ پاک نے ہجرت دا حکم فرما دیتا اللہ نے فرمایا میرا سونا ایک تو چل تے ایک تیرا یار صدیق تیرے نال چلے چلو میرا سونا چھوڑو مکے نو چھوڑو میرے بیت اللہ میرے گھر نو سب کچھ نو چھوڑ کے چلے جاؤ اللہ کریم کیوں چھوڑنا ہے اللہ فرماتا ہے میرے دین دی حفاظت واسطے چھوڑنا ہے توحید دی حفاظت دے واسطے چھوڑنا ہے دین دے پرچم نو بلند کرن واسطے چھوڑنا ہے میرے دین دے پیغام نو عام کرن واسطے چھوڑنا میرا سونا مکہ چھوڑنا پوی تا چھوڑ دے اگر بیت اللہ نو چھوڑنا پوی تا چھوڑ دے مگر میری دین دے میری توحید دے پیغام نو کدی نہیں چھوڑیا جا سکتا اللہ نے مکہ چھڑوا دیتا بیت اللہ چھڑوا دیتا زمزم دا پانی چھڑوا دیتا کوئے صفات تھارا کچھ چھڑوا دیتا ساریاں مبارک جگہ اللہ دے پاک رسول چھوڑنیاں پہ گئیاں تے کیوں چھوڑیاں اللہ دی توحید دی خاطر چھوڑیاں اللہ دے دین نو عام کرن واسطے چھوڑیاں اتھے تا مشرک اللہ دا دین بیان نہیں کرن دیندے اس امن والی جگہ تے جا کے میں اللہ دے دین دا پیغام عام کر دنیا دے سو نبی پاک جلے جاون لگے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے حجرے دے اندر سمایا اپنے بستر دے اتے سمایا تے حضرت ابو بکر صدیق نو نال لیا تے اللہ دے رسول مکے چھوڑ کے مدینے ہجرت کر کے چلے گئے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے بستر تے اس واسطے سمایا جو جڑیاں کافرہ دیاں قریشیاں دیاں مانتان اللہ دے رسول کو وہ امانتاں حضرت علی دے حوالے کیتیاں تے فرمایا علی اے فلاں دی امانتیاں اے فلانے قریشی دی امانتیاں اے فلانے آدمی دی امانتیاں انہاں دی امانتاں میرے کولوں رکھیاں ہوئیاں میں وہ امانتاں نال نہیں لے کے جانیاں انہاں تک پہنچا کے جانیاں اس واسطے مینوں سب تو زیادہ امانت دار نظر آندا تو علی نظر میریاں میرے بعد اگر امانت داری دا درجہ اگر حاصل ہے تانی تینوں حاصل ہے اس واسطے دنیا دا دلیر بھی تو بڑا تے امانت دار بھی تو بڑا اتھے امانت داری دی ضرورت ہے تے بہادری تے دلیری دی بھی ضرورت ہے کیوں جو کافرہ معاشرہ کی تو ہے آپ دے گھر دا تے انہاں دا پروگرام آئی جو محمد الرسول اللہ نکلے نا اپنے گھر وچوں تے
ایسا سارے یک بارگی عملہ کر کے تے محمد نو ختم کر دیواں تاکہ معاملہ ہی ختم ہو جاوے۔ اللہ نے فرمایا میرا سونا ہن معاملہ بالکل اینڈ تے پہنچ چکا ہی میرا پیغمبر، تے میں ویکھدا تے دنیا نو ویکھنا جلے ساریاں طاغوتیاں طاقتاں میرے حق نو مٹاون تے تل ونجن، اس وقت میں اپنے حق دا پرچم بلند کر دے، اپنے دین دی حفاظت کرینا تے اس انداز نال کرینا، اپنی قدرت نال کرینا، اپنے کمال نال کرینا، اپنی حکمت دے نال کرینا، اپنا معجزاتی انداز وکھا کے کرینا، اپنے قدرت دے نظارے وکھا کے کرینا، دنیا حقی پکی رہ جاندی ہے۔ محمد سونا اپنے گھر وچوں نکلیا، کافر محاصرہ کیتی کھلوتے جو آج نہیں چھوڑنا، جویں بھی گھر وچوں نکلدا ہے حویلی ٹپ کے اندر ونجنا، اے تا ساڈے معاشرے دے خلاف ہے، ساڈے قانون دے خلاف ہے۔ اے چار دیواری دی حفاظت جڑی ہے وہ ساڈے معاشرے دے اندر ضرور ہے، لیکن جویں اپنی حویلی چوں نکلے تا صحیح جو اساں تکا بوٹی کر گھنا نعوذ باللہ محمد پاک دی، اس واسطے تیار کھلوتے تلواراں چاہ کے اللہ فرماندا ہے میں کافراں دا مقابلہ نہ کراں تے تے محمد پاک نو حفاظت دے نال نہ نکالا تو میں پھر دنیا نہ خدائی۔ اللہ نے محمد سونے دی حفاظت کیتی یا نہیں؟ نبی پاک نو اللہ نے فرمایا نکل میرا سونا، تے باہروں کافر ہی کھلوتے، اللہ سائیاں مت نکلا جو صحیح، وہ حملہ کرے سن ضرور، اللہ فرماندا ہے او جانن تے میں جان۔ میرا پیغمبر نکل تے ایک ریت دی مٹھی چاہ کے تے انہاں کافراں والی طرف پھینک دے ونی، انہا کرنا میرا کام ہے تے نکلنا تیرا۔ نبی پاک اپنے گھر چو نکلے، کافراں دی امانتاں کمال ہے جو ہیں جان دے دشمن، عقیدے دے دشمن، دین دے دشمن، مگر انہوں نے اعتبار اے ضرور ہے جو محمد سونا امانت دے وچ خیانت نہیں کریندا۔ اگر ساری امانت محفوظ رہ سکتی ہے اس مکہ شہر دے اندر، سب تو بڑا امانت دار ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے جس وقت آپ نے نبوت دا اعلان کیتا، آپ دی صداقت دنیا دے سامنے ظاہر ہوئی، جلے آپ نے ہجرت کی تھی آپ دی امانت دنیا دے سامنے، جو کیسا امانت دار ہے۔ دشمن بھی آ کے امانتہ رکھ دیں تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اس وقت اللہ کریم نے فرمایا اے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جویں نبوت دے اندر میں نے تیری مثال کائنات دے اندر پیدا نہیں کی تھی، ساری دنیا دے اندر نبوت دا مرتبہ تے شان تیرا بلند بنایا، تیرا مقام بلند کیتا ہے، تیری عزت بلند کیتی۔ میرا سونا اسی طرح میں عمل تے کردار دے اندر بھی دنیا دے اندر تیری مثال کوئی نہیں بنائی، نبوت دے اندر بھی بے مثال، کردار تے اخلاق دے اندر بھی بے مثال۔ اللہ کریم نے جس مقام دے ہوتے انسان دی تخلیق دا ذکر فرمایا ہے، چھڑا انسانی تخلیق دا نہیں بلکہ انسانی حسن دا ذکر کیتا ہے، تے انسانی حسن صرف صورت دا نا نہیں بلکہ انسانی حسن کردار تے اخلاق دا نا ہے۔ جہندہ کردار سونا ہے، جہندے اخلاق سونے، حقیقت دے اندر اللہ دیا نظرہ میں چھو بندہ سونے۔ شکل بھاویں کو جی بھی ہوئے پہی، کالا بھی شکل دا ہوئے، ہوٹھاں دا موٹا بھی ہوئے، اکھاں دا چچا بھی ہوئے، شکل اتنی سونی نہ ہوئے، کردار سونا ہوئے، سیرت سونی ہوئے، اخلاق سونا ہوئے، ایمان سونا ہوئے، عمل سونا ہوئے، زندگی پاک ہوئے، او دنیا دا حسین انسان ہے، او دنیا دا خوبصورت انسان ہے، او اتنا حسین ہے، اتنا خوبصورت ہے جو اللہ فرماندا ہے او چلدا اگر دنیا تے پیا ہوئے تو اس دے تذکرے میں فرشتہ بھی کرے۔
اس دی سیرت دے تذکرے، اس دی عبادت دے تذکرے، اس دے عمل دے تذکرے، اس دے کردار دے تذکرے، اس دے اخلاق دے تذکرے، صرف تذکرے نہیں ہوندے بلکہ میں اللہ رات دن اس دے اتے رحمتہ نازل کرے۔ هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور۔ اللہ او ذات اے ایمان والو جڑے تھوڑا کردار تے عمل نو ویکھ کے اللہ تھوڑے اتے درود بھیجیندا ہے۔ یصلی علیکم وملائکتہ، اللہ بھی درود بھیجیندا ہے تے اللہ دے فرشتے بھی، تے درود دا کے معنی ہے اللہ دی رحمت نازل۔ تو ہر کیف اللہ کریم نے فرمایا حقیقت دے وچ انسان دا حسن صرف شکل تے صورت دا حسن نہیں بلکہ اصل دے اندر کردار تے عمل دا حسن ہے۔ تاں جس مقام تے اللہ پاک نے انسان دے حسن دا ذکر کیتا ہے پہلے 4 قسماں چاہیے۔ کتنیاں قسماں؟ 4 قسماں چاہیے۔ پہلی قسم چاہیے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ کریم فرماندا ہے میں نو انجیل دی قسم، تین دی قسم، والزیتون زیتون دی قسم، وطور سینین تے طور سینا دی قسم، تے چوتھی قسم ھذا البلد الامین، اس امین محمد شہر دی قسم، امین محمد شہر دی قسم۔ اللہ پاک نے محمد پاک دے شہر دی قسم چاہیے، یعنی مکہ دی قسم چاہیے۔ کیڑے حوالے نال؟ ھذا البلد الامین، اللہ پاک نے فرمایا اس محمد امین دے شہر دی قسم۔ 4 قسماں چاہ کے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں نے اپنی ذات دی بھی قسم لوگو میں انسان نو بہت سونا بنایا، انسان نو بہت سونا بنایا ہے۔ تے محمد پاک دے امانت دا تے محمد الرسول اللہ دی امانت داری دا حوالہ دے کے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اگر انسان دا حسن ویدے ہو، انسان دی خوبصورتی ویدے ہو، جیڑی خوبصورتی نو بیان کرن واسطے 4 قسماں چاہیے۔ اللہ فرماندا ہے وت میرے محمد دے اخلاق نو ویکھو، میرے محمد پاک دے کردار نو ویکھو، میرے محمد سونے دی صداقت ویکھو، میرے پیغمبر دی امانت داری ویکھو، میرے پیغمبر دی وعدہ وفائی ویکھو۔ نبی پاک دی صفت کیڑی بیان کی تھی؟ امین والی، امانت دار ہونا، امانت دار ہونا اتنی اعلیٰ وسعے۔ اللہ پاک نے جبریل دا بھی ذکر کیتا ہے ایسے لفظ امین دے نال، محمد پاک دا ذکر کیتا ہے لفظ امین دے نال، تے نال اللہ پاک نے فرمایا لوگو اگر انسان دے اخلاق نو، انسان دے کردار نو کوئی سونا بناون والی چیز ہے تو امانت داری۔ حضرت موسیٰ علیہ السلام جلے مصر چھوڑ کے کنان پہنچے، کنان شہر دے اندر داخل ہون تو پہلے لوگ جمعین ویکھے نو، جانور مال مویشی بھی کٹھے کیتے ہوئے نا، تے بہت سارے لوگاں دی بھیڑ لگی ہوئی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آ کے درخت دے سائے تلے بیٹھ گئے، ویدے پہ لوگ پانی پلا رہے، کوئی مشکاں بھر بھر کے گھر لے کے جا رہے۔ موسیٰ علیہ السلام ویدے کچھ دیر ویدے رہے، لوگ آندے اپنی بکریاں نو، اپنے اٹھا نو پانی پلا کے واپس۔ 2 بچیاں جیڑیاں دور کھلوتیاں کھوہ تو تے اپنی بکریاں نو ڈاک کے کھلوتی۔ موسیٰ علیہ السلام ویدے رہے لیکن وہ پانی پلاون نہ آئیاں۔ آخرکار انہوں دے پاس چلے گئے، پوچھیا ما خطبکما، کیا مسئلہ ہے تسا پانی کیوں نہیں پلینی؟
وہ آخر لگیاں بھائی اساں جلے سارے لوگ واپس ہو جاسن بچے ہویا پانی اساں پلا لیں دیاں جو یہ ڈول اتنا بھارا وزنی ہے اساں چھک نہیں سکدیاں تے ساڈا بھائی ہے کوئی نہ ساڈا والد بڑھڑا کمزور ہے وہ آ نہیں سکدا مجبوری ہے اس واسطے اساں کھلوتیاں جلے ہر کوئی واپس ہو جاسی اساں بچے ہویا پانی پلا لے ساں موسیٰ علیہ السلام آئے انہوں نے ڈول پانی دا چھک کے دیتا پانی پلا کے دیتا تے فرمایا ہن جاؤ واپس ہو جاؤ گھر چلیاں جاؤ چلیا گئیاں گھر پہنچیاں والد گرامی نے پوچھیا آج جلدی آ گئیاں آخر لگی ابا جان آج کوئی مسافر بڑا کوئی اچھا مسافر اور بڑا ایماندار اس سانو ڈول چھک کے پانی پلوا دیتا ہے اس واسطے جب حضرت شعیب علیہ السلام وہ بیٹیاں کہہ لیاں حضرت شعیب علیہ السلام حضرت شعیب علیہ السلام نے ایک بیٹی نو بھیجیا جا تے اس مہمان تے مسافر نو بلا کے ہاں تے حضرت موسیٰ علیہ السلام جلے بکریاں نو پلا کے پچھا وال کے سائد تلے بیٹھے نا تا اللہ کو ایک دعا کی دی رب انزلنی ہاں رب انی لما انزلت الی من خیر فقیر اے میرے پروردگار میں فقیر مسافر تیرے درد محتاجاں بھوک بھی لگیے تھکا ہویا آرام دی بھی ضرورت ہے تے کھانے دی بھی ضرورت ہے اللہ آپ انتظام فرما اللہ کو کھانا منگیا روٹی منگی انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں تیرا مانگت فقیراں تیرے دردہ آپ انتظام فرما اللہ دے پیغمبر موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ پاک نے انتظام فرمایا تے کیسا انتظام کیتا شعیب علیہ السلام دے دل دے اندر گل پا لیتی جو اے میرا پیغمبر اس مہمان مسافر نو اپنے گھر دے اندر بلوا گھن حضرت شعیب علیہ السلام نے اپنی بیٹی نو بھیجیا موسیٰ علیہ السلام آ گئے گل بات ہو گئی حال حوال سنیا تے سنایا تے جلے حضرت شعیب علیہ السلام نو پتہ لگا جو بندہ تا بڑا ایماندار ہے بڑا امانتدار بڑا دیانتدار ہے حضرت موسیٰ علیہ حضرت شعیب علیہ السلام دی گل بات ہوندی پئی ہے ایک بیٹی سن دی پئی ہے ساریاں گلاں تے آخر دے اندر وچ بول پئی تے آکھن لگی قالت احداہما یا ابت استاجر ان خیر من استاجرت القوی الامین حضرت شعیب علیہ السلام دی بیٹی بولی اے ابا جان اے بندہ قوی طاقتور بھی ہے تے امانت دار بھی ہے علماء مفسرین نے لکھیا ہے جو اس بیٹی نو کیویں اندازہ ہویا جو اے بڑا طاقتور نوجوان ہے تے بڑا امانت دار نوجوان ہے انہاں چیزاں دا اندازہ شعیب علیہ السلام دی بیٹی نو کیویں ہویا علماء مفسرین نے لکھیا ہے جو طاقت دا اندازہ تیستو ہویا جو او ڈول پانی دا جڑا کھو دے اندر ڈہڈا بندے سٹ کے تے چکے دیان حضرت موسیٰ علیہ السلام نے اکیلے کھلو کے او اتنا وڈا ڈول چھک لیا بالٹی پانی دی تو اندازہ ہویا جو آدمی بڑا طاقتور ہے یار کتنا طاقت ہے اس دے اندر جس ڈول نو 10 بندے رل کے چھکے تے ہکے چھک لے تے امانت داری دا اندازہ تو ہویا جلے گھر صد کے آندی پئی آئی موسیٰ علیہ السلام نو پہلے تاں حضرت شعیب علیہ السلام دی بیٹی اگو چلن لگ گئی موسیٰ علیہ السلام پیچھے پیچھے چل دے پایا مگر موسیٰ علیہ السلام نے اس نو رو کے فرمایا میں اگے چل داں تے تو میرے پیچھے چل تاکہ تیرا وجود میں نو نظر نہ آوے تیرا چلنا میں نو نظر نہ آوے
وے اس بچی نو اپنے پیچھے چلایا تے آپ آگے چلے اتھوں اندازہ ہویا اس بیٹی نو جو امانت دار بھی بڑا ہے تے اتھے امانت دا کے تک بڑھتا ہے اس واسطے میاں علماء مفسرین نے لکھا ہے امانت صرف مال دی نہیں ہوندی امانت دیاں بہت ساریاں قسمت بہت ساریاں صورتاں ہیں اپنی عزت دی حفاظت کرنا تے دوسرے دی عزت دا خیال کرنا اے بھی امانت داری ہے اپنی زبان دی حفاظت دا خیال کرنا اے بھی امانت داری ہے اپنے ہتھاں پیراں دی حفاظت کرنا اے بھی امانت داری ہے اپنے دل دماغ دی سوچ دا خیال کرنا ان دی حفاظت کرنا اے بھی امانت داری ہے دوسرے مسلمان دی عزت دا خیال کرنا بھی امانت داری دی صورت بھی شامل ہے اس وقت موسیٰ علیہ السلام دی صفت اس قرآن پاک دی آیت دے اندر اس موقع دے اتے امین اس واسطے آئی شعیب علیہ السلام دی بیٹی نے امین اس واسطے آکیا جو شرم تے حیا دا پتلا ہوئی ہے جیڑا شرم حیا دا پتلا ہے جیڑا عزت دا محافظ ہے اپنی عزت دا بھی خیال کرندا ہے دوجے مسلمان دی عزت دا بھی خیال کرندا ہے او صحیح معنی وچ کہ امانت دار آدمی ہے دیانت دار آدمی ہے اس واسطے امانت دیاں کئی صورتاں تے کئی قسماں ہیں انج نہ سمجھو جو صرف مال علی امانت ہے آنکھ دی حفاظت کرنا اے بھی امانت داری ہے اپنے دل دے خیال اپنے ذہن دے خیال دی حفاظت کرنا جو خیال غلط پاسے نہ جاوے اے بھی کہ ہے امانت داری ہے اپنے کن دی حفاظت کرنا بھی امانت داری ہے اس واسطے پورے جسم تے پوری زندگی دی حفاظت کرنا امانت داری ہے کیوں جو اے زندگی تے اے وجود کہندی امانت ہے اللہ دی دتی ہوئی امانت ہے اگر اللہ نے آنکھ دتی ہے تے رب دی امانت دتی ہوئی اس دے وچ خیانت نہ کر اے دل اللہ دی امانت دتی ہوئی اس دے خیالات پاکیزہ بنا برے خیالات کو اس نو پاک رکھ تا صحیح امانت داری دا حق ادا ہو سکے اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے ثم قال